ذالک پہ کروں جان فدا تیرے نام پہ کروں جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا دو جہاں سے بھی نہیں جی برا کو دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کرو رو جہاں نہیں دو جہاں سے بھی نہیں جی برا آکھیا مذاق دے کاجل والے وہ دوہا دے چہرے والے وہ لہل دیاں زلفاں والے مدینے دیا تاجدار تسا فرمایا وے گھر کی چھڑ کے آئے ہو اے مذاق دینے نہ والے سارا کچھ تیرے قدمہ چلے آندہ ہے ہر شاید تیرے قدمہ چلے آندی ہے اپنے کار صدیق اللہ تی اللہ دے رسول نو چھڑ آیا ہے کار کی نو چھڑے اللہ تی اللہ دے بولو بولو اللہ تی اللہ دے اللہ تے اللہ دے رسول نو کار چھڑ آیا وہاں صدقے جاواں ابو بکر صدیق تیرے عقیدے تو عقیدہ اے وے جدے نال گلاں پیا کرنا ہے اے ختم نبوت دا تاجدار ہے اے امت دا غمخار نبی ہے جدے نال گلاں کر رہے ہو میرے نبی پاک امام الانبیاء نے بھی یہ نہیں فرمایا صدیق کے جیاں گلاں کرنا ہے تیرے نال مخاطب اللہ دا رسول ہے او کیڑا رسول ہے جڑا تیرے گھر دے اندر ہے پتا چلیا کل صحابہ دا بھی عقیدہ ایسی میرے نبی بھی اعتراض نہیں کیتا بلکہ نبیاں دے امام صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابی عرض کر دینے سونیا کار اللہ تے اللہ دے رسول نو چھڑ آیا وہاں صدیق اکبر دا عقیدہ ہے جس نبی نال ایتھے پیا گلاں کرنا وہاں وہ نبی میرے گھر وچ بھی موجود ہے جڑے نبی نال ایتھے گل کر رہے ہیں وہ نبی میرے گھر وچ بھی موجود ہے بولو میرے نبی میرے گھر وچ بھی موجود نہیں اللہ اکبر آؤ توجہ فرماؤ نبی کریم امام الانبیاء دا سرکار دے وصال با کمال دا وقت آیا ویلا حضور دے وصال دا قریب ہے میرے نبی پاک امام الانبیاء دی طبیعت مبارک علیل ہو گئی طبیعت مبارک علیل ہوئیے ان سرکار مدینہ امام الانبیاء دا مصلی مبارک کل صحابہ موجود نے نبیان دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرو ابا بکرن فلیسلی بالناس سرکار نے فرمایا میرے ابو بکر نو آکھو لوکانو نماز پڑھاوے شان صدیق اکبر فرمایا میرے ابو بکر نو آکھو لوکانو بولو بولو لوگانو نماز پڑھائے سارے صحابہ موجود نے مولا علی حسنین دے بابا موجود نے کل صحابہ موجود نے پر امام الانبیاء کریم آقا علیہ السلام پڑھ کے ویکھ بخاری شریف نبیاں دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرو ابا بکرن فلیسلی بالناس میرے نبی امام الانبیاء مذاق دے کاجل والے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھاوے جناب صدیق اکبر رضی اللہ عنہ جڑے ویلے آپ دا نام انتخاب میرے نبی نے فرمایا منتخب کیتا گیا ادھر امام الانبیاء کریم آقا دی بارگاہ وچ عرض کیتی گی مذاق دے کاجل والیا ودوہا دے چہرے والیا اے تیرا ہمراہ صدیق اکبر سونیا تیرا ہمراہ ہے مذاق دے